लागल्याशिवाय इतिहास घडत नाही. یار، تنگ آئے پئے آں زندگی توں۔ پتہ نئیں کدوں اسیں امیر ہونا۔ آہی پٹھے پاؤن جوگا ای رہنا مینوں تاں لگدا۔ چلدے آں یار، اج کوئی بندہ لبھدے آں جیہڑا دستی نا۔ چھڈو پرے یار، حالات بڑے تنگ ہوئے آ، سمجھ نئیں آن ڈئی یار۔ اوہ لگدا ایتھے کوئی کم بن جائے گا۔ ہیلو بھائی، کوئی ہے؟ کیہڑا اوئے؟ کیہڑا وی، آ جاؤ اندر۔ السلام علیکم صوفی صاحب، کی حال آ جی صوفی صاحب؟ بہہ جا، بہہ جا، بہہ جا۔ اچھا جی۔ صوفی صاحب، میں باہر لگا دیکھیا سیگا۔ یار، حالات توں بہت تنگ آں۔ ایہنوں کاہ لیاندا؟ میرا کاروبار بند کرنا تسیں؟ خیر اے تہانوں؟ میں تہانوں دکھاؤنا سی جی، میں کاروبار کرنا۔ میرے زندگی دا کاروبار ایہی اے، تہانوں پتہ میں کنا پیسے آلا۔ اچھا جی، غلطی ہو گئی اے، میں ایہہ رکھ دیو ایہنوں، ہتھ نہ لایو۔ اچھا جی۔ ہاں جی۔ نئیں، میں ہتھ دھو کے آیا واں۔ ہتھ دھو کے آیا تاں مینوں وی پتہ۔ میں نا جی بہت اوکھا ہویا پھردا آں، حالات بہت ماڑے ہوئے آ۔ تسیں کوئی دسو کوئی کم، یا تاں پیسے دے دیو، تہاڈی مہربانی ہوئی۔ پیسے تہانوں دین لگنے آ تہاڈے۔ اچھا جی۔ پیسہ بڑا آ جانا۔ اچھا۔ موبائل، تہانوں پتہ پیسہ ای پیسہ ہر پاسے پیا۔ جی۔ کوئی ایسا کرو جی، میرے کول وی پیسہ آ جاوے۔ پہلے میری گل سن لو صوفی صاحب۔ لکھاں دی ڈیل آ۔ میں بہت اوکھا ہاں۔ لکھاں دی ڈیل آ، تسیں سمجھدے نئیں پئے۔ صوفی صاحب، میں بہت تنگ ہاں، تسیں مینوں کوئی مشورہ دیو امیر ہون دا۔ مشورہ تہانوں ملے گا۔ اچھا جی۔ پر ٹینشن تسیں بالکل نئیں لینی۔ اچھا جی۔ ہاں جی۔ اکھاں ای آ۔ نئیں، میں سمجھیا کہ پتہ نئیں تسیں اکھاں بنوائیاں نا۔ نئیں نئیں، اکھاں نئیں بنائیاں، ایہہ امیر لوکاں دی نشانی آ۔ ہاں جی۔ تہانوں پتہ پیسہ بہت آ، پیسہ بہت آ۔ ٹھیک آ جی۔ تسیں پیسے دیو گے تے ہالے کرسی بنانی آ، پیسہ واقعی بہت آ۔ باقی آہ دیکھو بھرے آ، بھرے آ، تہاڈے کول پیسے لینے آ، فیس جمع دے دیو، اوہ سکیٹرنگ بلکہ کرا دینا، 5000 فیس آ اپنی۔ اوہ سکیٹرنگ کی ہوندا جی؟ اوہ ہے اک، اوہ وی ہوندا۔ اوہ جیہڑا بندے بیٹھے نئیں، پیاری سی لڑکی۔ ہاں جی۔ ہاں جی، اوہ سکیٹرنگ۔ چلو ٹھیک اے جی، میں فیس تہاڈی جمع کرا داں گا، تسیں سانوں نا مشورہ دیو کوئی تہاڈی۔ تسیں ہوٹل بنانا، ہوٹل۔ اچھا جی۔ پر ہوٹل کی ہوندا؟ ہوٹل۔ اوہ کمرہ جیہا ہوندا جیہڑا چاہ پکدی آ۔ ہاں جی، ٹھیک۔ تسیں بنانا ہوٹل، اوہدے وچ دو بندے رکھنے آ۔ صرف دو؟ صرف دو بندے رکھنے آ۔ اک نوں تنخواہ دینی 10,000۔ تے میں دوسری جگہ تے آ تسیں میری گل سنو، میں مشورہ دے رہیا کہ تسیں مشورہ لے رہے آ؟ تسیں الٹا میرے نال بحث کری جا رہے آ۔ اچھا صوفی صاحب، غصہ نہ کرو تے مشورہ دیو۔ ہاں جی، توجہ ایتھے رکھنی آ آپاں۔ تے ہوٹل بنائے، دو بندے وچ رکھ لینے آ۔ ایہہ ہوٹل ایداں دا؟ ہاں، پرے کر۔ اچھا۔ ہاں جی، دو بندے وچ رکھنے آ۔ آپ وی پرے کر نا فیر۔ اچھا اچھا، سوری، تسیں مشورہ دے رہے آ، ٹھیک اے۔ میرے نال کیوں بدتمیزی؟ تسیں ایتھے دونے رکھو۔ ہاں، دسو۔ ایہہ کیریئر تہاڈا وا، ایہہ کیریئر تے میرے ہتھ لگن گے تاں تسیں امیر ہووو گے۔ جے تسیں میری عزت نہ کیتی، کل تہاڈی کسے نے عزت نئیں کرنی۔ ہاں جی۔ میں وی کہواں میرا کیریئر گیا کتھے، اوہ تاں تہاڈے کول آ۔ ہاں جی، میرا کیریئر تہاڈے کول آ۔ تسیں میرا کیریئر لے کے چنگی نئیں کیتی ہے۔ ہاں، میں تاں 1 منٹ دا 1000، خراب ہو گیا نا۔ 1 منٹ دا 1000 روپیہ لینا، تے تسیں میرا ٹائم نا ضائع کر رہے آ۔ اچھا، چلو ٹھیک آ جی۔ 5000 کی دے تا، تسیں مینوں خرید لیا۔ 5000 تاں نئیں میں دے 2000، 10، 12,000 اک بندے نوں دینا، 10,000 اک بندے نوں دینا، ہتھ پرے کر۔ صوفی صاحب، مینوں بو آ رہی اے ایتھوں، پتہ نئیں کاہدی آ۔ میں تاں پرفیوم لا کے آیا، اینا وی میں غریب نئیں ہیگا۔ میں اصل نہانا لیٹ آ، مینوں الرجی اے نہان توں۔ اچھا، تے پرے نوں ہو کے بہہ۔ اچھا جی، مشورہ لینا، ٹھیک آ۔ ہاں جی، دسو مشورہ۔ 12,000 اک نوں، 10,000 اک نوں، کاریگر the rate زیادہ ہوندا وا۔ گل نوں سمجھنی آ۔ کاریگر جیہڑا بھانڈے دھوندا ہوندا؟ نہ نہ، جیہڑا چاہ پکاندا، اوہدا ریٹ زیادہ۔ اوہدا ریٹ، بھانڈے دھون والا کھجل ہوندا۔ کھجل بھاویں اوہ ہوندا، ریٹ دوجے دا زیادہ ہوندا وا۔ اک تاں میری لوک گل نئیں مندے، فیر تاں ای تاں امیر نئیں ہوندے، اوہ تاں ای تاں بھکھے مردے آ۔ ٹھیک آ جی۔ ایہدا مطلب جیہڑے اگے مشورہ لے کے بھکھے مرن ڈئے آ؟ نہ نہ، اوہ امیر ہوئے جنہے میری گل کلی کلی گل، ہتھ پچھے رکھنا، جنہے میری کلی کلی گل نوٹ کیتی اے نا، اوہ اج امیر آ۔ سمجھ گئے تسیں؟ اچھا۔ ہاں جی۔ صاحب، ہوٹل نوں ہتھ نئیں لانا، ہوٹل نوں ہتھ نئیں لانا۔ ہوٹل بڑا ایہہ جیہڑیاں باہر گڈیاں کھڑیاں؟ ایہہ اپنیاں کرائے دتیاں۔ اچھا۔ ہاں جی، ایہہ ہوٹل وی اپنا وا، ایہہ باہر دبئی چ آ۔ اچھا۔ ایتھے میں لوکاں نوں دسدا پئی امیر ہو، کیسے امیر ہونا، ایہنوں کاپی نوں چھڈ دیو۔ اچھا۔ ہاں جی، کاپی بڑی مہنگی آ۔ ٹھیک اے جی۔ لکھاں the property اپنی۔ آہ دیکھو، ہنے ڈیل کیتی آ، دیکھو، 10 لکھ روپیہ۔ واہ۔ ہاں جی، تسیں دو بندے رکھ لینے آ، اک نوں 12,000، اک نوں 10,000۔ ہو گیا۔ ہو گیا۔ بس اس توں بعد تسیں آپ گاہک بنانے آ، گاہک بنا کے وی گلے تے کون بیٹھو؟ گلے تے تسیں بہنا وا۔ اوہ گلے تے کی بہنا وا، اوتھے کیہڑا پہلاں چل جانا، 2-3 سال لگنے آ، ایسا ایسا کم ہونا وا۔ ہاں جی۔ جے زندگی سال دی ہوئی فیر؟ فیر اوہ بھانڈے مینوں دے جانا۔ اچھا جی۔ ہاں جی۔ ٹھیک آ جی، اک بندہ رکھنا 12,000 تے اک نوں رکھنا 10,000 تے تہاڈا کم ہو جانا۔ تسیں ہن ٹھیک آ صوفی صاحب، میرا ہتھ پرے کر لا ہن ایتھوں۔ ایہہ میرا وا، ایہہ اینیاں چیزاں میں رکھ لینا ہوندا۔ اچھا۔ ہاں جی۔ صوفی صاحب، ہور تاں میرے کول دین لئی کچھ نہیں ہیگی۔ 50 کو روپے دے دیو۔ 50 کو روپے، 20 روپے میں باہر وی دے کے آیا جی، دروازے والے نے وی لئے آ۔ اوہ زیادہ، ساڈا خرچہ بہت آ۔ اگر ایہہ مشورہ کامیاب نہ ہویا تے صوفی صاحب سارے دے دیو۔ او صوفی صاحب، گل سنو، ہیلو، میں چاہ پینی وی آ جا کے، پتی لے کے جانی آ، تہاڈی مہربانی۔ ٹھیک آ۔ صوفی صاحب، 50 روپے دا کپ آ تے ہیلو۔ ہاں، ٹھیک اے۔ مہربانی۔ ٹھیک آ صوفی صاحب، میں چلدا فیر۔ ٹھیک ہو گیا جی۔ تے میں بندے لبھدا، ہاں جی۔ فیر تہانوں ملیے۔ نہیں، مینوں ملن دی کوئی لوڑ نہیں گی۔ او شکر آ، میں کہیا فیر دوبارہ ملنا پینا، تہاڈے کول تاں فون ای بہت آؤندے۔ ہاں نصری بھائی جان، کی کاروبار تیرا اج کل؟ بس کاروبار کی آ، ویہلے پھردے آں، کم کاروبار ہے کوئی نہیں۔ کوئی کاروبار نہیں؟ کوئی کاروبار نہیں۔ کاروبار لبھ۔ وعلیکم السلام جی۔ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک آ؟ ٹھیک ہے۔ ہور کی ہو رہیا اج کل؟ کی کاروبار شروع کیتا ہویا؟ بس اج کل جیہڑا کاروبار آ نا، میں دو غزلاں تہاڈے پیش کر رہیا۔ اچھا۔ تسی سناؤ۔ نہیں، اس توں علاوہ، اس توں پہلاں پیسے پوسے لبھدے، کوئی پیسے والا کم کریے یار۔ میں اک بندے کولوں پیسے تاں ہے کائی نہیں، پیسے تاں ہن کائی نہیں۔ عوام ساری بھکھ مردی پئی ہے۔ یار، تہانوں پیسے چاہیدے آ، تہانوں کم دئیے۔ دیو کوئی ایہو جیہا ہے تاں۔ میں بنا رہیا ہوٹل۔ اچھا جی۔ ٹھیک آ، چاہ بنانی آندی آ؟ چاہ بنانی تاں نہیں، تے چلو سکھ لواں گے۔ اپنے ورگی نہ بنائیں نا۔ نہیں، نہیں، اپنی تاں چٹی بناواں۔ اچھا۔ بلیک اینڈ وائٹ نہیں، بلکہ چٹی۔ ہاں۔ تہانوں بھائی بھانڈے دھونے آندے آ؟ ہاں جی۔ ٹھیک آ جی، فیر تہاڈے چ یعنی کہ پہلے چیک کراں گے، جیہڑا کاریگر ہویا، اوہنوں دواں گے 12,000 تنخواہ۔ ٹھیک آ؟ 12,000؟ میں جی کک وی ہاں۔ کک وی آ؟ ہاں جی۔ چاہ پکاؤنی آ پہلے، جے چل گیا تاں فیر کک وی شروع کر دواں گے تے تنخواہ ودھا داں گے۔ تینوں دواں گے اسیں 10,000 تنخواہ۔ ٹھیک آ؟ ٹھیک ہے جی۔ تینوں دواں گے جی 12,000۔ جی، جی۔ صحیح آ؟ تینوں 10,000، ٹھیک آ؟ چاہ پکاؤنی آ، توں کہہ رہیا میں کک آں تے اوتھے کوئی اسیں ہڈ نہیں گالنے ہیگے، صرف چاہ پکاؤنی آ، ٹھیک آ؟ منظور آ تینوں؟ بھائی، میں ہڈیاں نہیں گالنیاں اوتھے۔ اچھا۔ ہاں جی۔ فیر؟ میں چاہ کلی پکاؤنی آ۔ بھائی، چاہ ہی تہانوں دواں گے، تسیں چاہ ہی بنا کے دؤ گے سانوں، ہور کی کرانا تہاڈے کول، دسو؟ تنخواہ میری کنی جی؟ 10,000۔ تہانوں ہن میں فارسی دس کے ہٹیا۔ کیوں بھائی، تنخواہ اک دی 10,000، اک دی 12,000، یار، اکو جیہی تنخواہ تے اکو جیہی کر۔ نہیں، اوہنے چاہ پکاؤنی آ۔ یار، میری تھوڑی آ، میری کنی کو تنخواہ وا؟ یار، میری 10,000، اوہدی 12,000 یار۔ بھائی، تینوں 10,000 ملنا۔ کیوں بھائی؟ بھائی، میں جدوں مشورہ لیا، اوہنے ایداں ہی کہیا وا۔ یار، ایہہ کاہدی گل ہوئی تہاڈی یار؟ ایہہ اوہدی 10,000، میری نہ کی 12,000 اوہدی کرے، توں کی فائدہ ایہہ گل کرن دا تیرا؟ یار، مشورے تے چلنا چاہیدا نا ہن۔ یار بھائی، میں بھانڈے وی دھونے۔ سب توں اوکھا کم کیہڑا؟ بھانڈے دھو۔ نا۔ غصہ نہ کر۔ ہاں۔ ٹوپی سر تے لے تے تینوں 10,000 ہی تنخواہ ملنی آ۔ جے تینوں چاہ پکانی آ گئی تے تینوں 12 دے دیا کراں گے۔ اچھا۔ ہاں، بھانڈے نہیں دھونے آندے ہیگے، مینوں پتا۔ بھانڈے بھائی مینوں دھونے آؤندے پئے آ۔ بھانڈے وی صحیح دھوؤں گا، ہر چیز صحیح کروں گا، پر گل ایہہ آ، میری تنخواہ تینوں 12,000 کرنی پؤ گی۔ واہ، ایہدی 12 تے تیری میری تے کم سے کم 24-25 ہزار تاں ہووے۔ بھائی جی، میں بھانڈے اچھے دھونے آ تے چاہ پکنی آ نا۔ روز تاں توں، تیرے پتیلی چ مکھیاں مریاں نے، توں دھونے نہیں آندے بھانڈے۔ ایداں ہوؤگی۔ ہیں؟ چٹ ہوؤگی، چٹ۔ واہ، بولی خوش کر دتی۔ ہاں، چٹ ہوؤگی۔ فیر وی تیری 10 ہی رہنی آ۔ ہاں۔ یار، آہ کاہدی گل ہوئی یار؟ گل سن نا میری، اوہ بابے نے کہیا ہے۔ ہاں، کی کہیا؟ صاحب نے کہیا وا کہ اک نوں 10 دینی آ، اک نوں 12 دینی آ۔ بھائی جی، میری ٹھیک ہے، تسیں تنخواہ 12 کرو۔ نہیں سردا پیا، مہنگائی بہت آ۔ بابے، میں مال ڈنگر ویچ کے آنا، تہانوں تنخواہاں دینا پہلے، ہیں؟ اوہ تہاڈی میں جو کہن ڈیا تیری 10,000 ٹھیک آ، کم چلے گا تینوں ودھا لاں گے۔ ودھاؤ گے کدوں؟ جدوں کم چل گیا۔ جدوں ہڈیاں گل گئیاں ساڈیاں۔ اچھا یار، تیری تنخواہ ودھا لاں گے، فیر ایہدی اونی رہے۔ واہ سٹیل دے سر والیا۔ نہیں۔ میری اتنی راضی۔ کیوں بئی؟ تیرا دماغ خراب ہے۔ مینوں توں جاندا ہیگا۔ توں مینوں جاندا ہے۔ تینوں لیاؤن والا تینوں میں آں۔ ہاں، لیاؤن والا توں، مینوں رُجھ لے کیتا وا۔ تینوں لیاؤن والا میں آں۔ توں مینوں جاندا نہیں۔ توں مینوں جاندا ہیگا توں۔ میری اک سن۔ تینوں کم تے لیایا کون؟ واہ، دی ٹوٹی دے منہ والیا۔ آرام نال۔ تیرے، توں مینوں جاندا ہیگا یا نہیں؟ کی آ؟ تنخواہ میری آ۔ ہیں؟ تینوں میں لے کے آیا۔ وڈا توں ساڑ، توں مینوں جاندا نہیں، توں مینوں جاندا نہیں توں۔ 50-50 دو، اوہ دونوں 50-50 ہزار۔